سورج دی دھوپ دا کدی بل آیا جی گجرالے والے اور جڑے دیندے ہو بولو کتے چوری دیاں تاراں تے نہیں لاندے اور سورج دی روشنی دا بل ہے چند دی روشنی دا ہوا دے چلن دا آیا جی نہیں امن خلق السماوات والارض وانزل لكم من السماء ماء فانبتنا به حدائق ذات بهجة ما كان لكم ان تنبتوا شجرها أإله مع الله کون ہے جنہیں آسمانہ نو پیدا کیتا ہے زمین نو فرش بنایا ہے کون ہے جنہیں آسمان تو می پایا ہے کون ہے جنہیں درختاں دے قلعے ٹھوک دیتے کون ہے جنہیں باغات بنائے اِلَٰهٌ مَّعَ اللَّهِ اللہ دے نے سارے کم کرن چ ہور بھی ہلا کوئی ہے ہی وہ بولو دے صحیح نال قدرتاں نرم انگوریاں نو سخت زمین چو بار لیا نوالا پھر تنا تے ٹہنیاں کر پیدا پتر چھان دے لئی بنا نوالا ہر ایک رخ نو ویکھ لو غور کر کے وکھو وکھرے پھول لگا نوالا اس کام دا چج نہیں جے کسے نو جگ اندر اینو جان دائی کلا آسمان والا گجرا والیو سارا رخ بنانا تے بڑی گل ہے کوئی ایک پتھر نہیں بنا سکدا پتھر جے ٹہنی نالوں ٹوٹ جاوے سارا جہان مل کے نیوں لا سکدا سارے بابیاں نو کٹھا کرو جوڑے دے بول دے یا بابے دے ویڑے چ نا پیراں دے ویڑے چ کوئی درخت انہوں پوچھو تے کنے پتے نہیں اللہ آندے نے مینوں یہ بھی پتہ ہے درخت تے پتے کنے نے تے ڈگے کنے نے بول دے نہیں وہ دس سکتے اللہ اکبر اور رب العالمین اس واسطے کہنا پوری کائنات دا رب کون بولو بولو پوری کائنات نو کھواندا کون پوری کائنات دا رزق اٹھان والا کون اللہ کلا اچھی بولو اللہ انسان تے حیوان خدا کھا کے پل دے ہواواں چ نے اڈ دے زمین تے نے چل دے پانیاں دے وچ مخلوق وسدی بنا ہتھاں پیراں مچھی تیز نسدی کچھو ڈڈو کیکڑے وی نہری وسدے پانی وچ کھیل دے تے پیری نس دے پانی دے وسندے وکھو وکھ شکلاں گنتی تو بار دنگ رہن اکلاں گوہاں سپ سانیاں زمین لب لئی کھڈاں چ رہاشی تسکین لب لئی کھڈاں چ کماندے کتھوں کھاندے پیندے نے اللہ جانے کیدا سکھاں نال جیندے نے سنو ایک ہور وی مثال سونےو دساں اللہ پاک دا کمال سونےو لکڑاں چ گھن تے سیونگ پل دی کیڑی ذات اوتھے دانا پانی کل دی ماس کھانے شیر بگیار پھر دے بے شمار بار لینے واگ چھڑ دے ہاتھی رچ بندر اوارا ویکھ لاؤ کیویں ہوندا ہی انہاں دا گزارا ویکھ لاؤ لومڑا تے سیاں نہیں جے پائیاں کوٹھیاں او وی نت کھاندے یارو رج روٹیاں اجے بھی تینوں توحید دی سمجھ نہ آئے تیرے سر چ 100 جتی تو ہوکے دا پانی کیوں جی بولو بول دے کیوں نہیں ہے کون ہے الحمدللہ وَصَوَّرَكُمْ فَأَحْسَنَ صُوَرَكُمْ ماں دے شکم جے تیری سونی شکل کنے بنائی
بغیر اوزارا تو، بغیر اوزارا تو۔ اتنے خرات نہیں لگے جتنے کن کڑے جان ڈے، وہ بولتے نہیں، اکھاں بن رہی نے، نک بھی بنن ڈیا، تو جڑا مٹیریل رب نے تیرے تے فٹ کیتا ہے یہ ایک چیز بھی ضائع ہو جائے نا، نہ کتنے نبی دی دکانوں لبنی ہے نہ ولی دی دکانوں لبنی۔ اکھ ضائع ہو گئی پتھر دی پی جائے گی نظر آنا۔ ایک بندے دی اکھ ضائع امریکہ جو پوا گیا 26 لاکھ لگ گیا، میں نظر آتا ہی آتا نہیں، میں کہتے 26 لاکھ لا کے بھی نظر نہیں آتا، جنہیں سارا کچھ موہ چ دے چھڑیا کدی وہ شکر ہی نہیں ادا کیتا، وہ بھی تو شکر ادا کریا کر۔ یار میں ایک تھوڑے کو عقل مند دنا بندے ہو، اگر دنیا چ ہوندے الہ دو ایک آندا میں بچے نو کالا بنانا ہے، دوجا آندا چٹا بنانا ہے، ایک آندا میں مدرا بنانا ہے، دوجا آندا لما بنانا ہے، ایک آندا یہ میں نک فینا بنانا ہے، دوجے نے کہنا نہیں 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 میں نک لما بنانا ہے، بولتے نہیں۔ ایک نے کہنا ہی میں کڑی بنانا ہے، دوجے نے کہنا ہی منڈا بنانا ہے۔ یہ رب ہی لڑتے رہتے، مولوی جمنوں ہی رہ جاتا۔ یہ مولوی نے کتوں جمنا ہی، نہ انہیں جمنا ہی، نہ انہیں باہر آنا ہی، تے نہ انہیں اتنا شرک بیان کرنا ہی، وہ بولتے نہیں۔ الہ کنے نے؟ وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ۔ هو الذي خلقكم من تراب ثم من نطفة ثم من علقة ثم يخرجكم طفلا ثم لتبلغوا أشدكم ثم لتكونوا شيوخا۔ ایک اور مقام هل أتى على الإنسان حين من الدهر لم يكن شيئا مذكورا إنا خلقنا الإنسان من نطفة أمشاج نبتليه فجعلناه سميعا بصيرا۔ ایک اور مقام یا ایھا الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک۔ ایک اور مقام والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ قرآن تے نہ رات مک جے قرآن نہیں مکدا۔ اللہ دے نے ویخ ماں دے شکم جو تیرے 360 جوڑ جوڑے نے تے تیری ماں نو بھی کڑاک نہیں آیا۔ ایتھے ایک جوڑ ٹوٹ جائے تے ڈاکٹر آندے نے 8 مہینے ہن پلسٹر نہ لائی تے مڑ کے پوچھو سنا بھی آندا پہلی گل نہیں ہو رہی۔ بول دے جیڑے جوڑ اللہ نے جوڑے نے کوئی جوڑ سکتا ہے؟ اور بولو تے صحیح۔ جیڑیاں اکھاں رب نے دیتیاں نہیں کہ تو مل سکتی ہیں نہیں، تے ہر چیز رب نے برابر لائی ہے۔ یہ نہیں ایک اکھ اتے لا چھڑی ایک تھلے لا چھڑی، ایک کن وڈا تے دوجا چھوٹا۔ الذی خلقک فسواک فعدلک۔ اللہ نے پوری دنیا نو بنایا میں کون کون کہہ کے تے جدو تیری واری آئی میں قدرت دے ہتھاں نال تینوں گن گن کے بنایا۔ ہن پیشانی رب نے دیتی ہے چکانا گہرا کیویں؟ اکھاں اللہ نے دتیاں نے تکنا گہرا نو، ہاتھ اللہ نے دتے نے اٹھانا گہرا کیویں؟ پیر رب نے دتے نے چل کے غیر دی ڈھیری تے جانا ہے۔ رب دیاں دتیاں نعمتاں استعمال غیراں واسطے کرنا، قیامت نو رب نے پوچھ لیا کیڑا چہرہ لے کے جائے گا؟ بول دے نہیں۔ کون ہے جنہیں ہر چیز دیتی؟ ماں دے شکم چ 9 مہینے تک تینوں رزق کنے دیتا ہے؟ کتوں نہیں تو نیرا ڈائریکٹ ماں دے جسم چو خون چوس رہے ہیں تو منہ آ کیوں نہیں دیتا؟ یہ خون گندا ہے، یہ خون نپاک ہے، تیرا منہ پاک ہے۔ رب آندے نے میں 9 مہینے نپاک خون تیرے پاک منہ دے نیڑے نہیں جان دیتا، تو اجے بھی رب نہیں مندا۔
تو جدو دنیا تے آیا اے کٹی گئی ناڑ، یہ ہن رستہ بند ہو گیا، نشان باقی رہن دیتا ہے کہ ماں نو گال کڈن لگیا پہلو پیٹ دے نشان وال ویکھ لے، تیری ماں اوہی جدا 9 مہینے تو خون چوسیا ہے، او دے جسم دا خون چوستا رہے ہیں، اج انہوں گالاں کڈنا ہے، اج ماں نو مارنا ہے، اج ماں باپ نے اتنے تبرہ کرنا ہے۔ تے جدو دنیا تے ناڑ کٹی گئی تے اتو آواز آوندی ہے ہن ایک راہ بند ہو گیا، الم نجعل لہ عینین ولسانا وشفتین وہدیناہ، اے میرے بندے زبان ہے وے پر بول دی، بولو بولو، کان ہے نے سن دے، اکھاں ہے نے پہچان، ہاتھ ہے نے پھڑ دے، پیر ہے نے ٹر دے، اللہ آندے نے بولن جو گا تو نہیں، رو تو پہ، روٹی دا انتظام اسی کر دینے ہاں۔ پھر 2 سال تک ماں دی چھاتی نہ لگ کے دودھ بھی پیندا رہا، پہلو بھی او دا خون چوسیا ہی، ہن پھر او دے دودھ دے دوالے ہو گیا ہیں۔ اللہ آندے نے چل بولن جوگا نہیں، انہاں ہونٹاں دے اندر ماں دی چھاتی نو پا کے بلاں دی پی تو دے دے، دودھ اسی تینوں عطا کر دے ہاں گے۔ اللہ ایک دن ماں دا دودھ پیندیا پیندیا نے نکی جی دندی وڈی انہیں اتوں ہی چھڑی، تے ابا حضور آندا نے کیوں مارنی ہے، دندیاں وڈن لگ پیا، وہ آندا گل کرن والی کر رہے نے بیچارے نے دندیاں کتوں، جو پیچھے کر کے ویکھیا 2 نکیاں نکیاں دندیاں اتتے تے 2 تھلے، تے اتوں آواز آئی اینو مارنا، جدو دند نہیں سی تیری چھاتی ہن دند آ گئے، فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ اَنَّا سَبَبْنَا الْمَاءَ صَبًّا ثُمَّ شَقَقْنَا الْأَرْضَ شَقًّا فَأَنبَتْنَا فِيهَا حَبًّا وَإِنَبًا وَقَضْبًا وَزَيْتُونًا وَنَخْلًا وَحَدَائِقَ غُلْبًا وَفَاكِهَةً وَأَبًّا۔ ترجمہ سنا دیا بابا جی سامنے کیمرہ فٹ کی جاندے نے، سبحان شانہ تیریاں، بول دے نہیں ہونا، تھکتے نہیں گئے، سبحان شانہ تیریاں، کتے کاٹھے سیونی بیریاں، خربوزیاں دیاں ٹیریاں، اوے گنے نال گنڈیریاں، کدرے ہدوانے نی لال سو، سبحانہ، کتے سبزیاں ترکاریاں، دعائی نے بوٹی ساریاں، یہ تیریاں نے گلکاریاں، باغی نے پھل کیاریاں، کوئی سرخرو کوئی زردرو، سبحانہ سبحانہ، کتے گائیاں میاں کر دیاں، دودھاں دے پانڈے پر دیاں، وچ 12 ہرنیاں چر دیاں، کئی جمدیاں کئی مردیاں، اور ڈنگر ہزاراں سو بسو، سبحانہ سبحانہ، کتے کنک چھولے کھاننو، کتے امب نالے جامنو، کتے انگور من پر چاننو، ریشمی کپا ہنڈاننو، کس کس تو ہواں سرخرو، سبحانہ سبحانہ، کتے مورا پہلا پائیاں نے، کتے بلبلا چہکائیاں نے، کوئلہ ککارا لائیاں نے، سب گاون تینو سائیاں نے، کتے کگی آکے ہو بہو، سبحانہ سبحانہ، کتے سب تھی بہتر آدمی، کل خلق کر دیے خادمی، کتے جو لویں کتے کو لویں، کتے بچیا کو کھو کے چو لویں، تیرے اگے سکدئی کون کو، سبحانہ۔ یہ ہے رب العالمین، الحمدللہ رب العالمین، رب العالمین، اے رب یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل وسخر الشمس والقمر کل یجری لأجل مسمى ذالکم اللہ ربکم لہ الملک والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر، ان تدعوہم لا يسمعوا دعاءکم
وَلَوْ سَمِعُوا مَا اسْتَجَابُوا لَكُمْ وَيَوْمَ الْقِيَامَةِ يَكْفُرُونَ بِشِرْكِكُمْ وَلَا يُنَبِّئُكَ مِثْلُ خَبِيرٍ يَا أَيُّهَا النَّاسُ أَنْتُمُ الْفُقَرَاءُ إِلَى اللَّهِ وَاللَّهُ هُوَ الْغَنِيُّ الْحَمِيدُ۔ نعرہ تکبیر، ترجمان مسلک حق اہل حدیث، شیر پنجاب حضرت مولانا یوسف پسروڑی صاحب، حاج ترواح مشکل کشا، راتاں نو حق اہل حدیث۔ راتاں نو دن کون بناندا ہے تے دناں نو راتاں؟ کدی راتاں لمیاں دن چھوٹے، کدی دن چھوٹے راتاں۔ اللہ دے جے میں غصے چ آ جاواں، قل ارائیتم ان جعل اللہ علیکم اللیل سرمدا الى یوم القیامت من الہ غیر اللہ یاتیکم بضیاء افلا تسمعون قل ارائیتم ان جعل اللہ علیکم النہار سرمدا الى یوم القیامت من الہ غیر اللہ یاتیکم بلیل تسکنون فیہ افلا تبصرون۔ اللہ دے نے میں غصے چ آ جاواں تے قیامت تک رات پا دیاں۔ من الہ، کیڑا الہی، کیڑا بابائی جیڑا میری رات نو دن بنا دے؟ بولو بھی، اگر میں غصے چاہ کے قیامت تک دینی چاڑ دیاں، من الہن کنا بابیاں دی گل کرنا ہے، کنا گدی نشیناں دی گل کرنا ہے، کنا بزرگاں دی گل کرنا ہے جنہاں نو سارا کچھ ہی دے چھڑے۔ اللہ دے نے پھر کیڑا الہ ہے میں قیامت تک غصے چ آ کے دن چاڑ دیاں، انہوں کہو میرے دن نو رات ہی بنا دے۔ منو قرآن دی ایک اور آیت یاد آئی، کی کرایتاں پالا بن بن کے آن رہیاں نے۔ قل ارائیتم ان اخذ اللہ سمعکم وابصارکم وختم علی قلوبکم من الہ غیر اللہ یاتیکم بہی۔ او تھوڑے ساریاں دی کناں دی سنائی نو کھولواں، اکھاں دی بینائی نو کھولواں، دل تھوڑے بند کر دیاں۔ من الہی، کیڑا الہ ہے جیڑا تیری خوشی ہوئی سنائی نو واپس کرا دوے؟ کون ہے جیڑا تیری اکھاں دی بینائی واپس لے؟ گجرا والے دے دلان دے ڈاکٹر سارے کٹھے کر، بابے کٹھے کر، اللہ نے جیڑی دھڑکن میں بند کر چھڑی ہے انہاں نو کہہ چالو ہی کر دیں۔ بولو بھی، پھر لا الہ الا اللہ کون الہ ہے جیڑا اکھاں دی بینائی دین والا ہے، کناں دی سنائی دین والا ہے۔ اگلے دن ایک بندہ 26 سالہ تو گونگا ہے، مطاف دے وچ وڑدا ہے، بیت اللہ دے سامنے نظر پئی، آندا ہے اللہ اکبر، رب نے 26 سالاں دے گونگے نو گویائی عطا کر دیتی۔ بعد گلاں بھی ایسیاں ہوندیاں نے جڑے رب دا عرش ہی ہلا چھڈدا۔ ایک چوری کھلوتا ملتزم دے سامنے، آندا میرے ڈیرے تے اج تک جیڑا بھی آئی انہوں کدی خالی نہیں موڑیا، تے ہن میں تیرے ڈیرے تے چل کے آیا، مینوں یہ نہیں پتا ہن تیرے ڈیرے دا رواج کی ہے۔
میں کدی کسی نو خالی نہیں موڑیا تے میں ہن تیرے ڈیرے تے چل کے آیا وہ دیکھو کدی منگتے سہی تو ہن منگتیاں کولوں منگنا جنہیں آپ کھادا منگ کے انہیں منگتا ماریا ٹنگ کے یہ نہ کہ تینوں دینا ہی اللہ نے کھجور دی گٹک چ ایک پتلا جہا دھاگا ہے ویکھیا جی تے گٹک دے اوتے ایک پتلی جی جھلی ہے وہ جھلی دا کی کمال ہے گٹک دے اوتے کی جھلی ہے کہ نہیں کھجور کھاؤ گے تو پھر ویکھیا جی وہ جھلی دا کمال کی ہے وہ جھلی جڑی ہے نا کھجور دی گٹک دی کھٹاس نو کھجور دی مٹھاس چ نہیں جان دیندی تے کھجور دی مٹھاس نو گٹک دی کھٹاس چ شامل نہیں ہون دیندی ویہو جھلی دیوار دا کم کر اللہ نے مینوں چھڈ کے جنہ تے نا دیاں نظروں نیازاں دینا یہ جھلی تے دھاگے تے بھی مالک نہیں تینوں یہ 5 کلو دا منڈا کتوں دین گے میں بھی آنا للا ککڑ یہ ککڑاں تو پتر ملتے سارے پولٹری فارم والے لے جاندے جے نہ بابیاں دے ہاتھ وس پتر تھیاں ہوندے نہ گجراں والے تے بابیاں دے گھر ایک بال بھی نہیں جمن دینا ساڈے کلے کاری حقوق دے 32 بال وہ کون دیندا ہے اللہ بولیا جی نا اللہ نالے کلا یہب لمن یشاء اناثا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا بی بی زنیرہ دی آنکھاں جب ابو جہل نے گرم سلائیاں کر کے پھیریاں نا بنائی تر گئی سان یہ تو ہم میری دنیا نے ہر کی تھی تھوڑی آخرت اللہ نے ہر کر ابو جہل نال ہی آندا لے لات منات عزا حبل نے تیری بنائی کھولی ہے انہوں کہہ تینوں واپس دے تے بی بی زنیرہ آندیاں نا ہن بنائی چاہی دی تیری توحید نو انہیں میڑا ماریا ہن چاہی دی یہ نہ آئی قیامت تک تیری وحدانیت تے ربوبیت تے حرف آئے گا فرمایا زنیرہ صبح دا سورج بعد چڑھے گا بنائی پہلو دے دیا انہوں رب باندھے تھے کنوں رب باندھے نے ساری دنیا اللہ پاک بنائیے سانجی ہور شریک نسانی کائیے مرگی دے وچ آنڈا نہ روشن دان اس دا روزی پیا دیندہ ایک نگران اس دا کیتی 2.5 فٹ تے رکھیا سچائے باہر نکلے چوں چوں کردہ بچائے بلی نو ویکھ کے ماں وال بھجدا نسدائے آ گیا دشمن ماں نو دسدائے سجل دشمن دی انو کنے گل سمجھائیے بولو بھی ہونا اللہ نے آنڈا ویکھیا جی کہ نہیں وہ بولو آنڈے وہ آنڈا ویکھیا جی آنڈے جی کنیاں چیزاں ایک سفیدی تے ایک مکس نے الگ نے آنڈا لوڈ کیتا ہلیا لایا پھر ہلیا شاپر چ پا گیا پھر ہلایا اللہ نے ویہ نہ ہلاندا رہا میری ربوبیت ویہ میں آنڈے دی سفیدی تے زردی نو آپس چ مکس نہیں ہون دیتا تے جے مکس ہو جائے پھر کی ہوندا آنڈا گندا ہے جویں مشرک گندا ہے تے کٹھے سٹدیاں نے بیبیاں گندی نالی گندی ٹوکری گندی روڑی تے اللہ نے توحید دی سفیدی چ شرک دی زردی مکس کر کے نہ آئی تینوں بھی گندا انڈا سمجھ کے جہنم دی ٹوکری چ وگا دیا گا بول دے نہیں اللہ یہی آنڈا پھر مرغی تھلے ہوندا دیسی ہوئے فارمی نہیں فارمی تے 40 دن ہی تیار ہے تے جڑا مولوی کھالے 20 دن ہی تیار ہے یہ برائڈر نہ پکایا کرو نہ دا ماں تے نہ دا پیو بول دے نہیں یہ کھوا کے سانو آندے نے توحید بیان کرو ایدہ کی توحید نہ جوڑ جے بھائی چلو کو دیسی دوسی کھوایا کرو پھر صحیح توحید بھی بیان کریے چنگے لگنے اب بے نکایا نہ کھوایا کرو نہ دے ابے دا پتہ ہے نہ ماں دا پتہ ہے میں کوئی نہیں اجے روٹی کھا دی میں روٹی کی دے ہور تھاؤں کھا گیا اللہ ہن اے آنڈا مرغی تھلیا دیسی تے آنڈے دی سفیدی دا چوزا بندا ہے تے زردی نو اللہ خوراک بنا دے رہے آنڈے دے اندر زردی نو خوراک تے سفیدی دا اینو رب کہیں دے اللہ نے چوچیا چلو بارا
وہ آندا اللہ بوا کونی باری کونی چھینی کونی تھوڑا کونی آوا کیویں فرمایا تینوں نکی جی چھینی دیتی اینو اندروں مار سو چلڑ نو ٹھونگا ماردا چلڑ ٹوٹ گئی چوچا باہر آ گیا گجرالے تے کہ کالج تے سکول چ نہیں پڑھیا ماں نہ چگن ڈیا کتے نو ویندا تے بھج کے ماں دے پراں چ لکدا کہ نہیں رب نو چھڈ کے غیراں نو مشکل کشا کہنے والو دسو کیڑی ذات جو ہے جنہیں آنڈے دی سفیدی تے زردی نو مکس نہیں ہون دیتا کون ہی جنہیں سفیدی دا چوزا بنا کے زردی نو خوراک بنایا کون ہے جنہیں نو ٹھونگے مارن دیا جاچاں دسیاں نے کون ہی جنہیں نو باہر لے آ کے سجن دشمن دیا تمیزاں دتیاں نے الحمدللہ رب العالمین اے رب ماں دے پیٹ دی پیکنگ کپ ہنیرے نے کیویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے کاریگر کیویں اے گوشت ہڈیاں جوڑ دائے بند کمرے دے وچ مٹیریل لوڑ دائے پیشاں مار کھچاتی ویکھ اوقات اپنی 9 مہینے والی لمبی رات اپنی پانی دا ایک قطرہ بس گل سمجھائیے ساری دنیا اللہ پاک بنائی ہے گل سن لو چل ہن ذرا ویکھ مجھاں گاواں نو گوبر پیشاب خون تے اونا تھاواں نو خون پیشاب دیاں اندر نہراں نے کالے تھڑاں وچوں نکلیاں چٹیاں تاراں نے مکھن دودھ ملائیاں بندیا رجنا ہے جدوں بلائے مالک کنڈ کر بھجنا ہے او گنی اسی منگتے سارے شک نہ کائیے ساری دنیا اللہ بھائی تھلے کٹا چھڑیا انہیں 2 منہ مارے مجھ نے پورا دودھ حوانے چلایا جدوں لایا نا انہیں ویکھیا حوانہ بھر گیا کٹے نو پھڑ کے کھچنا لایا کدے واسطے سو بندے واسطے نہیں بندے دے منہ تھن پاؤ کنا لاندی بولو اللہ اکبر کنا لاندی ہے لایا جگہ واسطے کٹے واسطے کٹے نو منہ تو پھڑ کے کھچے مجھ اگے بنے ہے مجھ انہوں چوم دیئے نالے چٹ دیئے نالے اندھی پتر چپ کر ساڑھے نائمی ہونی ہے آپ بالٹی لے کے تھلے بہ گیا انہیں گسے نہ ویکھیا ہے میرا چٹا دے میرے اگے بجا کالا میرا کالا تے اگے بجا چٹا کتھوں بہ گیا انہیں تھن پھڑ کے ماری تارو دے منہ تے انہیں منہ پرا کر لیا اتو آواز آئی تھوڑے ماں پترا نہ ہوئی زیادتی ہے پر ہن پوچھل بھی نہیں ہلانی تے لت بھی نہیں ہلانی حوانہ دھون لگے اللہ نے میری ربوبیت پھر ویکھ اتنے دودھ دا پریشر بڑا ہے تھلے میں 4 بوتلاں فٹ کیتیاں نے انہاں بوتلاں دا منہ میٹھا ہے ڈھکن بھی کوئی نہیں لایا پر میری ربوبیت ویکھ میں کدی ایک قطرہ بھی زمین تے ڈگن نہیں ہو دیتا تینوں اجے بھی اودی سمجھ نہ آئے بولتے ہن لگا چون اج میں انہیں کیمرہ نہیں عظمت نے فٹ کیتا ہے کتوں فٹ ہے من بین فرسم ودم لبنن خالصن سائغل للشاربین ایک پاس گوبر دی نالی پیشاب دی نالی خون دی نالیاں درمیان چ دودھ دی نالی اللہ تعالیٰ میری ربوبیت ویکھ کدی دودھ چ گوبر مکس ہویا ہی پیشاب دی چھٹ مکس ہوئی ہے خون دا قطرہ مکس ہویا ہے لبنن خالصن خالص دودھ میں دینا تے سبیلا غیر اللہ دینا دیا لانڈے ہیں خالص دودھ میں دینا تے کھیران غیر اللہ دینا دیا پکا کے ونڈنڈے ہیں خالص دودھ ہوئی ہے جڑا مجھ دے تھنا جو ڈریکٹ نکلے ہے یہ دے اندر ٹوٹیاں تو پانی پا خالص نہیں گجرالے دی نہر دا پا خالص نہیں ڈیو مرنڈا پا خالص نہیں لبنن خالصن زمزم پا دے پھر بھی خالص نہیں دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈریکٹ نکلے ہے تے دین ہوئی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈریکٹ نکلے ہے پٹھیاں دے وچ دودھ مشیناں لگیاں نے کالے تھنا وچ ویکھو تاراں بگیاں نے چھٹالا ہرا تے دودھ بولو بھی یار اللہ پٹھیاں دے وچ دودھ مشیناں لگیاں نے کالے تھنا وچ ویکھو تاراں بگیاں نے دودھ وچ دہی تے دہی وچ تھندا اے مر جانے مر جانا ہی مالک زندہ ہے
ਢਿੱਡਾਂ ਦੇ ਵਿੱਚ ਭਾਂਡੇ ਰੱਖੇ ਹੋਏ ਨੇ, ਮੁਰਗੀ ਦੇ ਵਿੱਚ ਆਂਡੇ ਰੱਖੇ ਹੋਏ ਨੇ। ਕਿਤੇ ਬਣਦਾ ਪਿਆ ਬੰਦਾ, ਕਿਤੇ ਬਣਦਾ ਪਿਆ ਪਰਿੰਦਾ ਏ। ਮਰ ਜਾਣਿਆ ਮਰ ਜਾਣਾ ਈ। ਅਲਹਮਦੁਲਿल्लाह ਅਲਹਮਦੁਲਿल्लाह।